اوہ منڈے دا ویاہ وا، اوہدے واسطے لے کے جانا سی، پنج چھ گھوڑے چاہیدے۔ او اینے گھوڑے؟ تسیں منڈا ویاہن جانا کہ ڈاکاں مارن جانا؟ سارے گھوڑے کر لو، برات ساری گھوڑیاں تے کھڑنی آ۔ کوئی گڈی ماڑے موڑے نا۔ او نہیں نہیں، ٹینشن نہ لے، گھوڑی پہلاں بڑی سمجھدار آ، نیانیاں نوں گھٹ ای ماردی آ۔ توں اپنی کرپان اوہدے منہ توں تھوڑی جیہی پراں رکھیں۔ ست شری اکال جی۔ کی حال چال ساریاں دا؟ امید کردے تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے سواگت کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے۔ تے لے کے حاضر ہو گئے آں اک نویں ویڈیو۔ ایہہ نواں کنٹینٹ اے جیہڑا آپاں لے کے حاضر ہوئے آں تہاڈے واسطے، فنی کنٹینٹ اے۔ تے امید اے کہ تہانوں ضرور پسند آئے گا۔ سو امید اے تہانوں ایہہ پنجابی جیہڑی کامیڈی ویڈیو آپاں لے کے اج آئے آں، تہانوں پسند آؤ گی۔ سو مرزے دی بکی ایہدا نام جیہڑا بڑا ودھیا رکھیا گیا، مینوں لگ رہیا کہ ودھیا ہوؤ گی ویڈیو۔ جیہڑے دوست اج پہلی واری ساڈے چینل تے آئے نیں، چینل سبسکرائب کر لو، لائک، شیئر تے کمنٹ کر کے دسیا کرو ویڈیو کداں لگ رہیاں نیں۔ تے آ جاؤ چلدے آں جی ویڈیو ول۔ او بس، رج گیا۔ لوک آہندے اونٹ 3-3 مہینے پانی نہیں پیندے، ایہہ اپنے اندر جمع کر چھڈدے آ۔ آ ویکھ لا بھاپا، ایہہ تے اپنے چبچے چ پانی جمع نہیں رہن دیندا۔ او تینوں چبچے چوں پانی ڈھاؤندیاں ای بھار آؤندا آ۔ اسیں اپنے ویلے نلکا گیڑ گیڑ کے ٹینکاں جڈے اونٹ رجاؤندے رہے آں۔ آہو، اونٹ ای رجا چھڈے آ۔ بھاپا تے جاپدا ساری عمر بھکھا رکھ چھڈیا آ۔ او ویکھ لا، ہن منجے تے پیا نہیں دیہدا۔ آہو، بھکھا رکھ چھڈیا کتے۔ او دادا تیرا چھنا چھنا گھیو دا منہ لا کے اکو چیک چ پی جاندا رہیا۔ او پی تے میں وی جاؤں گا، لیان کے تے دو۔ ساری دیہاڑی کم کراؤندے رہندے، ڈھڈ گلاں نال بھر چھڈدے جے۔ او پت، ایداں نہیں بولی دا ہوندا۔ کئی وار گھر بھرن لئی ڈھڈ خالی رکھنے پیندے آ، بڑا کجھ ویکھنا پیندا آ۔ توں وی جا کے ویکھ، گھوڑیاں اگے فک ہیگی؟ او فک تے ہیگی آ، پر ڈبے چ کھنڈ ہے نہیں گی۔ بی بی آہندی آ بھئی جے دوپہراں والی چاہ پینی آ نا، تے کھنڈ لے آؤ۔ او بگیا، توں اینی چاہ نہ پیا کر، ایویں رنگ کالا ہو جے۔ او بھاپا، توں ایہو جیہیاں گلاں کر کر میرا دل نہ کاہلا پا، میں کم وچے چھڈ جانا ای۔ لے، رانا وی ٹائم نال ای آ گیا۔ مینوں تے جاپدا ایہہ وی کم وچے ای چھڈ آیا۔ او بنھو ایہنوں۔ مینوں لگدا جیہڑے گھوڑے نیں تے جیہڑے اونٹ نیں، ہاں، پروگرام لاؤندے نیں، اوہناں واسطے رکھے نیں۔ رانا، بڑی چھیتی آ گیا۔ او کجھ نہ پچھ۔ چل نہیں پچھدا، ودھائی ملی آ؟ او ودھائی تے نہیں ملی، پر لعنتاں بڑیاں ملیاں ای۔ اوہناں اینیاں بولیاں پائیاں، پر ایہہ ماں دی دھی اک بولی تے نہیں نچی۔ ہیں رانا، نہیں نچی؟ جے نہیں نا نچنا بولیاں تے، تے اگانہہ وساکھی دا میلہ آن ڈیا ای، تے ولے منڈی کھڑ کے نا میں تیری بولی لوا دینی آ۔ ہور سن، منڈے دے پیو نے ہالے بھا نہیں سٹیا، ایہنے چندری نے منڈا ای تھلے سٹتا۔ او سربالے دی لت تے مہاں ای دماغ چوں کڈھی گئے۔ ہیں؟ جے منڈے دی ماں منڈے دی ست بڑکیاں دین لگی، ایہنے تھالی دی اکو بڑکی کیتی۔ اوئے، اوہناں ایہنوں دال دول نہیں دتی کھان نوں؟ اوہناں نے دے دتی سی، اگوں میں نہیں ایہنوں دتی۔ آہو، توں اوہناں نال گھر جا کے بناواں گے۔ چل اک ٹائم the ڈنگ ای سہی۔ چل چھڈ ایہناں گلاں نوں۔ دتا؟ آہو دتا۔ کی دتا؟ او شکر کر اوہناں او نہیں مہاں دتا۔ او کہندے ایہہ تے نچی نہیں، جے کتے توں قابو آ گیا، تینوں بڑا نچاؤنا۔ او میں تے مہاں بھجیا اوتھوں۔ چل ٹھیک آ، بنھ ایہنوں کلے تے۔ اوہ کیہڑا آ گیا آ؟ ہاں بئی۔ او باپو، میں سنیا تسیں گھوڑے ویاہواں شادیاں ہتھیں گھلدے او؟ ہاں ہاں، گھلی دے آ۔ بالکل صحیح سنیا توں۔ ساڈے اونٹ گھوڑے بڑی دور تک جاندے آ۔ او بس کر باپو مڑیا، ایڈی دور وی نہیں لگنے آ، نال ای تے پنڈ آ میرا۔ اوہو، جتھے مرضی لے جا، میں تے تینوں ویسے دسن ڈیا۔ اوہ ویکھ، اوہ جیہڑا ساڈا کالا گھوڑا کہ نہیں، بڑیاں فلماں چ آیا، اینی سوہنی ایکٹنگ کردا نا۔ اچھا، تسیں وی فلم بناؤنی؟ او باپو، ویاہ تے فلم ای بننی آ۔ چل جو مرضی بنا لو، میں تے ویسے ای دسن ڈیا ہاں۔ دس کی چاہیدا تینوں؟ آ دسو کی حساب دا گھوڑیاں؟ حساب دا دسن نوں منڈا رکھیا۔ او بگیا، آ ویکھیں بھائی نوں کی چاہیدا۔ جا پت۔ کنے گھوڑے رکھے نیں۔ آہ، اونٹ۔ لے وی۔ ہاں، وی لجان واسطے اوہ جیہڑی ٹرالی اونٹ واسطے ہونی اے اچی۔ ایہہ بڑی مہنگی تیار ہوندی اے جیہڑی ٹرالی اے نا۔ تے ایہہ جداں من لو کتے گھوڑے لے کے جاندے، شو لگدے آ، ہاں، شو، ہے نا، دوڑاں تے یا دور the travel کرنا، تے ایہدے وچ کئیاں نے اے سی دا سسٹم we کیتا ہوندا گرمی چ لجان لئی۔ اچھا۔ مطلب لگژری تیار وی کیتیاں ہوندیاں، جداں ایہہ وی بہت ودھیا لگژری تیار کیتی اے۔ میں پہلی واری ویکھی۔ ٹھیک اے جی۔ ہاں بھا۔ او ویر، گھوڑے چاہیدے۔ کاہدے واسطے؟ اوہ منڈے دا ویاہ وا، اوہدے واسطے لے کے جانا سی، پنج چھ گھوڑے چاہیدے۔ او اینے گھوڑے؟ تسیں منڈا ویاہن جانا کہ ڈاکا مارن جانا؟ سارے گھوڑے کر لئے، برات ساری گھوڑیاں تے کھڑنی آ۔ کوئی گڈی گُڈی نہیں کیتی؟ او ویر، ساڈے منڈے دا نکے ہوندے دا سپنا سی، کہندا جدوں میں ویاہ کراواں نا، تے میرے ویاہ تے میری جنج جیہڑی آ نا، اٹھاں تے گھوڑیاں تے جانی چاہیدی آ۔ ایہہ منڈا تہاڈا شعلے فلم دے گبر دا واہوا وڈا فین لگدا۔ اوئے، اوہ کسے گبر گُبر the fan نہیں آ، اوہ آپ ای بڑا گبر آ۔ نالے گل سن لے، جیہڑی گھوڑی تے منڈے نے بہنا وا نا، اوہ گھوڑی تھوڑی جیہی ودھیا ہونی چاہیدی آ۔ اوئے، آہ جیہڑی شنگاری آ وی ودھیا گھوڑی آ، تینوں خچر لگن ڈئی آ؟ 65 انچی ودھیا ٹاپ the گھوڑی آ۔ ایہہ تے خچر نہیں لگن ڈئی، پر توں مینوں بڑا خچرا لگن ڈیا واں۔ گلاں اینیاں کردا واں۔ آہ جا جا کے اٹھ نوں کرلی کرا گیا۔ کداں اوہدا جھگنا مونہہ لبڑیا وا۔ اوئے بھا، مارچ دے مہینے ایداں کردے آ، ایہہ پوری مستی چ ہوندے آ کے۔ اچھا، اوئے ایہناں دا پانی پونی دا کداں وا؟ میں تاں سنیا تے 3-3 مہینے پانی نہیں پیندے۔ اوئے ایہہ تاں بھا سب گلاں ای بنیاں آ۔ سانوں ایہناں نوں دن چ تن تن واری پانی ڈھاؤنا پیندا آ تے چوتھی واری ایہہ کھل کھل کے آپ داء لا لیندے آ۔ اچھا ویر، ایہہ فیر اوہی اٹھ آ جیہنوں کہندے ہوندے بئی اٹھ جڈا ہو گیا، تینوں اجے تک عقل نہیں آئی؟ تینوں عقل آئی آ کہ نہیں؟ او نہیں ویر، میں ایہدے جڈا نہیں نا آں۔ بس ٹھیک آ، نہ توں ایہدے جڈا ہوویں تے نہ تینوں عقل آوے۔ اوئے اگلیاں دے ایڈے ایڈے وڈے کاروبار کری جان ڈئے آ۔ بڑے وی کاروبار۔ او مینوں تے اٹھ ای وڈے لگنے، کاروبار تے چھوٹے لگن ڈئے آ۔ او توں ساڈے نہ کاروبار دسی جا، کاروبار دی گل کر۔ ویاہ کدوں آ؟ او ویاہ چ ہیگے جے 2-3 مہینے۔ او گھوڑی چاہیدی آ کہ اٹھ وی؟ اٹھ وی چاہیدے آ۔ کیہڑے نچن والے دوجے؟ اوئے اٹھ نچ وی لیندے آ؟ او بھا، اٹھ وی نچ لیندے آ، گھوڑیاں وی نچ لیندیاں آ۔ تے جے توں نچنا آ نا، تے ایہناں توں تھوڑا پراں ہو کے نچیں۔ پراں ہو کے نچیں؟ او خوشی دا موقع، نچنا ای آ۔ میرا تے جی کرن ڈیا ایتھے دو چار لڈیاں پا لاں۔ او بھا بس کر، اینیاں نہ لڈیاں پا، لاگے گوانڈھیاں دا بڈھا مریا ای، کتے اوہ نہ ہووے بئی ایتھے آن کے تیریاں لڈیاں پاؤن ڈیا ہون۔ او تینوں بڑا چاء ویاہ دا، ویاہ والا منڈا لگدا کی تیرا؟ اوئے او چھوٹا بھرا وا میرا۔ اچھا، ایہدا مطلب تیرا ویاہ ہو گیا فیر۔ توں وی کھڑے سی اپنے ویاہ چ اٹھ گھوڑے؟ اوئے اٹھ گھوڑے کی کھڑنے سی، اودوں تے بندے نہیں پورے کھڑے۔ لاک ڈاؤن چ تے ویاہ ہویا وا۔ او پھپھڑ ساڈا تے اجے تک رسیا پھرن ڈیا ساڈے نال، کہندا مینوں جنجے نہیں کھڑیا۔ میں کہیا ایتکی فیر کوئی پروہنا نہیں ناراض کرنا، ساریاں نوں لے کے جانا نال، ساریاں دیاں چار ریجھاں پوریاں کرنیاں۔ توں وی آ جائیں، گوبھی والے پکوڑے بناؤنے ای آ۔ او بھا، جنے اسیں ویاہ ویکھ لئے نا، گوبھی والے پکوڑے کھا کھا تے ساڈے اٹھاں دے مونہہ مڑ گئے آ۔ او نالے توں سانوں پکوڑے نہ کھوا، جیہڑے کم آیا اوہدی سائی دے۔ او سائی وی دے دینے آں۔ او پہلاں منڈے نوں گھوڑی تے پسند کرا لئیے جیہنے اتے بہنا۔ بعد چ میرے نال لڑوگا، توں ماڑی گھوڑی بک کر لئی آ۔ ہیں؟ منڈا کتھے آ؟ او منڈا باہر کھلوتا، اوہنوں فون آ گیا کسے دا۔ چل مار مار فیر۔ او لاڑیا آئیں اوئے۔ لاڑا۔ اوئے ایہہ تے سربالا تریا آؤن ڈیا وا، ویاہ والا منڈا کتھے آ؟ اوئے ایہو ای ویاہ والا منڈا وا۔ اوئے آہ ویاہ والا منڈا؟ اوئے ایہنوں گھوڑی چڑھاؤن لئی نا، پہلوں رام باغ جا، اوتھوں میرا ویر لکڑ دی گھوڑی لیا، فیر ایہنے گھوڑی چڑھنا ای او۔ اوئے ویکھن نوں نکا لگدا وا، اوئے ایہنے شوق بڑے وڈے پالے ای او۔ اوئے آہو، شوق ای پال چھڈے آ، آپ تے پلیا نہیں۔ کی آہنا توں؟ او میں تے ایہہ کہن ڈیا ہاں بئی گھوڑی نوں اینا شنگاراں گے بئی لاڑے نوں زیادہ ٹور گھوڑی دا ہوؤگا۔ لوکی منڈے نوں گھٹ تے گھوڑی نوں زیادہ ویکھن گے۔ گل سن باؤ میری، گھوڑی چٹی ہونی چاہیدی، لگاماں لمیاں ہونیاں چاہیدیاں، کاٹھی سٹیل دی ہونی چاہیدی۔ ہاں، لکھی جا منڈے دیاں ڈیمانڈاں۔ او بھا، جیویں جیویں منڈے تہاڈے دیاں ڈیمانڈاں ودھن ڈیاں، اوویں اوویں ایدھر خرچہ ودھی جان ڈیا ای او۔ او خرچے دی کوئی گل نہیں آ، پر منڈا نہیں ناراض ہونا چاہیدا۔ او نہیں نہیں، منڈا کیوں ناراض کرنا آ؟ سکھ نال ویاہ تے روز روز ہوندے آ۔ گھوڑی نہیں سنبھالدی، ماڑے موڑے نہ۔ او نہیں نہیں، ٹینشن نہ لے، گھوڑی پہلوں بڑی سمجھدار آ، نیانیاں نوں گھٹ ای ماردی آ۔ او توں اپنی کرپان اوہدے مونہہ توں تھوڑی جیہی پراں رکھیں۔ او ویسے وی میری کرپان اوہدے مونہہ تک جانی نہیں آ۔ او پیسے ہن تھوڑے حساب نال دسیں، اسیں بندے بہتے تگڑے گھروں نہیں آ، چھوٹے ای آں۔ اوئے اوہ تاں لگن ای ڈیا آ۔ اوداں 31 آکھی دا، چلو تسیں 21 دے دیو۔ 21,000؟ او 21,000 چ 21 گڈیاں آنیاں وا تے نال اوہناں نے ڈرائیور وی دینے آ۔ آہو ویر، ایہدی جو ڈرائیوری مینوں آپ کرنی پینی اے۔ 20 روپئیے دیواں تینوں 11,000، 11,000 توں پیسے ودھ وی سکدے تے گھٹ وی سکدے ای او۔ اوہ کیہڑے حساب نال؟ جے سگن ودھ پے گیا تے فیر 11,000 توں ودھ جان گے، تے جے سگن گھٹ پیا تے 11,000 توں گھٹ ملنے ای او۔ بلے او تیرے شاہوکارا، نہ منڈے نوں شگن پوے تے نہ ساڈے پیسے آؤن۔ او کیوں نہ سگن پوے؟ اوئے اسیں وی بتھیرا لوکاں دے ویاہواں چ دتا وا۔ او بھا، جیہڑے حساب دیاں تیریاں گلاں نا، میرے خیال نال توں دیندا نہیں، کھا کے ای آؤندا رہیا ایں۔ کوئی نہیں، اسیں وی بتھیرا لوکاں نوں رجاؤنا اوتھے ویاہ تے۔ اور جاؤ، اور جاؤ، پر سانوں وی پیسے پورے دیو۔ اسیں وی آن کے گھوڑیاں رجاؤنیاں آ۔ او گھوڑیاں تسیں آڈے سر توں رجاؤنیاں؟ او تھوڑی بہتی تے رعایت کرو، اینے ای ماراں کھاندے۔ او چل بھا، 21 کہیا آ، توں 1000 کھنڈ گھٹ دے دئیں، 20 دے دئیں۔ او نئیں نئیں ویر، 20 نئیں ماراں کھانے، تسیں تے لٹ ای مچائی آ۔ او جے نئیں نا وارا کھاندے تے گھوڑی چھڈو تے باہروں جا کے کھوتا کھوتا ویکھو، اوہ تہانوں فری مل جانا آ۔ آ گئے ٹائم خراب کرنے، چل بھجو۔ بہت ودھیا ویڈیو سی تے اسیں بہت انجوائے کیتا۔ تسیں کنا کو انجوائے کیتا، سانوں ضرور دسیو۔ ایہہ ٹرالی سی جانور نوں ایدھر اودھر لجان والی، میں پہلی واری ویکھی تے بہت ودھیا مینوں لگی ویڈیو، اک نواں کانسیپٹ لگا۔ تے مینوں آہ ویڈیو اینی کو ویکھ کے پتہ لگدا پیا کہ ایہناں دا کاروبار اے جیہڑے آہ جداں ویاہواں شادیاں تے لے کے جاندے نیں۔ ہاں جی، جنہاں نوں وی لوڑ اے اونٹھ گھوڑیاں دی۔ تے بکنگ وغیرہ کراؤندے نیں جداں۔ تے اوس بیس تے ایہناں نے اک فنی ویڈیو بنائی اے تے بہت ودھیا، ایہناں the channel وی ودھیا لگ رہیا اے نا، تے سٹوری بہت ودھیا جیہی چوز کردے نیں۔ ہاں جی، جے تہانوں ایہہ ویڈیو پسند آئی تے سانوں کمنٹاں ضرور دسیو، اسیں ہور وی ایہناں دیاں فیر ویڈیو لے کے آواں گے۔ جیہڑا مطلب کہ اونٹھاں دا مالک بنیا آ جاں گھوڑیاں دا مالک بنیا چھوٹا منڈا، اوہدی ایکٹنگ سرا سیگی۔ اوہ اج لئی اینا ای دوستو، فیر ملاں گے اک ہور نویں ویڈیو نال۔ ست شری اکال۔